اللہ دے خلیل ہیں۔ ہن خلیل کون ہوندا ہے؟ فرمایا خلیل اس حبیب تے اس محبوب تے بولیا جاندا ہے کہ جس دے دل وچ اپنے محبوب دی محبت اتنی زیادہ ہوئے۔ خلیل کون ہے؟ جس دے دل وچ اپنے محبوب دی محبت اتنی زیادہ ہوئے کہ ہن غیر دی محبت واسطے جگہ باقی نہ رہے، اوندا دل جیڑا ہے اپنے یار دی اپنے محبوب دی محبت نہ بالکل بھر جائے، وہ ہوندا ہے خلیل۔ اور فرمایا خلت اس محبت نو کیا جاندا ہے کہ محبت ایسی انسان دے جسم وچ رچ جائے۔ فرمایا اے محبوب قد تخللت مسلک الروح منی، فرمایا تیری محبت میرے سینے دے وچ میرے دل وچ ایویں وس گئی ہے جویں انسان دے جسم وچ روح وس جاندی ہے۔ خلیل کون ہے؟ خلیل او ہوندا ہے جن دے دل وچ محبوب دی محبت ایویں وس جائے، ایویں گھر کر جائے جس طریقے دے نال روح جسم وچ داخل ہو جاندی کہ روح نکلے تے جسم مردہ۔ اور خلیل کون ہے؟ فرمایا جن دے دل وچوں یار دا ایک لمحے واسطے بھی خیال نکل جائے تے او مردہ۔ پتہ چلے ابراہیم خلیل اللہ کا ایک لمحہ بھی رب دی یاد تو بغیر نہیں گزریا۔ اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ۔ صاحب روح البیان علامہ اسماعیل حقی رحمۃ اللہ تعالی علیہ آپ بیان فرماندے کہ میرا شیخ قدس سرہ ارشاد فرمانے سن، میں انہاں دی زبانی سنیا کہ اللہ تبارک و تعالی دی توحید تے اتنا پکا یقین حضرت ابراہیم دا کہ آپ نو موحد اعظم کیا جاندا دنیا دے اندر۔ ابراہیم کون ہے جی؟ موحد اعظم، سب تو بڑے توحید پرست کائنات دے اندر حضرت ابراہیم خلیل اللہ نے۔ علامہ اسماعیل حقی بیان فرماندے کہ میں اپنے شیخ کو سنیا فرما رہے سن کہ توحید دیاں تین قسماں نے، تین مرتبے نے۔ پہلی توحید ہے توحید الافعال، پھر توحید الصفات، پھر توحید الذات۔ یہ تین قسماں نے توحید دیاں، جویں توحید دیاں قسماں تین نے نا، فرمایا اس طریقے دے نال ان ابراہیم لہ الاحراز بجمیع مراتب التوحید، یہ تین قسماں توحید دیاں اور تینے مرتبے اللہ تبارک و تعالی نے ابراہیم خلیل اللہ کو عطا فرمائے سن۔ ہن قسماں تین نے، مرتبے تین نے، تے جدوں مرتبے تین نے پھر مرتبیاں نو حاصل کرن تو پہلے اس دے موانع، اس دے حواجب، اس دیاں رکاوٹاں بھی تین نے، اس دیاں آزمائشاں بھی تین نے۔ مرتبے بھی تین، پہلا مرتبہ حاصل کرنا تو اس واسطے ایک آزمائش ہے وہ پوری کرنی پڑے گی، پھر دوسرا مرتبہ حاصل کرنا توحید صفات والا، اس واسطے آزمائش ہے وہ پوری کرنی پڑے گی، اور تیسرا ہے توحید ذات۔ اس مرتبے نو حاصل کرنے واسطے بھی انسان نو آزمائش دے پورا اترنا پائے گا، امتحان دینا پائے گا۔ ہن انہاں چیزاں واسطے تیناں مرتبیاں نو حاصل کرنے واسطے، توحید دے تین مرتبے حاصل کرنے واسطے تین چیزاں مانے نے، جڑیاں چیزاں رکاوٹ، پہلی ہے مال، دوسری اولاد، اور تیسری انسان دی جسم جان۔ فرمایا کہ توحید الافعال کی انما یحصل بالفناء عن المال، توحید الافعال دا مرتبہ انسان نو اس ویلے حاصل ہوتا ہے جدو انسان اپنا سارا مال اللہ دی رضا واسطے اللہ دے راستے تے چھڑے۔ اے دی توحید الافعال انما یحصل بالفناء عن المال، جدو انسان اپنا مال اپنے یار دی رضا واسطے دے دے وے، پھر انہوں پہلا مرتبہ توحید الافعال حاصل ہوتا ہے۔ دوسری ہے توحید الصفات انما یحصل بالفناء عن الولد، جدو بندہ اپنی اولاد اللہ دے رستے وچ دے چھڑے، اللہ دے راہ وچ قربان کرے، پھر دوسرا مرتبہ حاصل ہوتا ہے۔ اور تیسرا مرتبہ بالفناء عن الجسم والروح، تیسرا مرتبہ اس ویلے حاصل ہوتا ہے جدو بندہ کہے ربا میرا جسم ہی تیرا، میری روح بھی تیری۔ اس ویلے انسان کامل موحد بنتا ہے، اور اللہ تعالیٰ نے حضرت ابراہیم خلیل اللہ نو کامل بنایا، پہلے آزمایا پھر مرتبہ عطا کیتا۔ پہلے کس طریقے دے نال؟ پہلا مرتبہ ہے مال قربان کرو۔ عزیزان گرامی قدر، اللہ کے عالم نے تین مرتبیاں تے فائد کیتا، توحید دا سب تو بڑا مواحد عالم جناب ابراہیم خلیل اللہ۔ آج لوگ جناب من توحیدیاں گلاں کرتے ہیں لیکن پتہ کوئی نہیں توحید کس چیز کا نام ہے۔ توحید اس چیز کا نام ہے جس نو منیا پیارے ابراہیم خلیل اللہ نے منیا، اسماعیل ذبیح اللہ نے منیا، تے مدینے والے محمد رسول اللہ نے منیا۔ توحید اس چیز کا نام ہے۔ فرمایا کہ توحید دے تین مرتبے، تین مرتبیاں تے فائد ہون واسطے تین امتحانات جو گزرنا پیندا ہے۔ اللہ کے عالم نے حضرت ابراہیم نو آزمایا، وَإِذِ ابْتَلَىٰ
بکلمات اللہ نے چند گلاں دے نال آزمایا کیویں آزمایا جدوں توحید الافعال دی واری آئی اللہ کے عالم نے فرمایا اے میرے ابراہیم ذرا مال میرے راستے دے اندر قربان کر دے صحیح نہ حضرت ابراہیم نے اپنا مال قربان کیتا اللہ فرمایا سارا مال مینوں دے دے میں تینوں توحید الافعال دا مرتبہ عطا کراں جناب ابراہیم نے سارا مال عطا کر چھڑیا میرے اللہ ابراہیم بھی تیرا ابراہیم دا مال بھی تیرا سارا مال عطا کیتا اللہ دے راستے دے اندر جناب من دے چھڑیا دوسرا مرتبہ آیا فرمایا وابتلاہ بذبح الولد تحقیقا للتوحید الثانی رب العالمین نے دوسرا مرتبہ عطا کرن دو پہلے جناب ابراہیم خلیل اللہ کو پتر دی قربانی منگی ہے آپ نے پتر قربان کر کے عرض کی تھی اللہ اے میں بھی تیرا میری اولاد بھی تیری اے میری قربانی قبول فرما اللہ کے عالم نے دوسرا جناب من مرتبہ عطا فرمایا تیسرا مرتبہ عطا کرن تو پہلے رب العالمین نے ازمایا وبجسمہ نرمی به فی نار نمرودا تحقیقا للتوحید الثالث جدو تیسرے مرتبے دی باری ہے رب العالمین فرمایا اولاد قربان کرنا بھی آسان ہے مال قربان کرنا بھی آسان ہے ہن اپنی جان ذرا دے کے ویکھنا ہن میں کائنات نوں بھی کھانا چاہنا میں ایویں خلیل نہیں بنایا ابراہیم خلیل بنیا کس طریقے دے نال جدو جان دی باری آئی رب العالمین نے فرمایا میرے ابراہیم ہن جان دین دا ویلا آ گیا اللہ کے عالم دا پیارا خلیل عرض کردا ہے ربا اگر جان دین دا ویلا آ گیا مینوں اگ وچ گھلا کے ویکھ تے صحیح تیرے فرشتے میری مدد کرنیاں گلاں بھی کرنگے میں کہاں نا نا علم بحالی حسبی سؤالی علم بحالی میں کوئی گل کراں گا مینوں تہاڈی مدد دی لوڑ کوئی نہیں جس رب دی خاطر اگ وچ جان دا پیا ہاں جس رب دی خاطر جس دی عزت دی خاطر جس دی ربوبیت اظہار دی خاطر جس دی تفخیم شان دی خاطر جس دی قدر و جلالت دی خاطر میں اگ وچ جا رہا ہوں میرا رب مینوں جاندا ہے او مینوں پہچاندا ہے او مینوں بچان والا بھی ہے ابراہیم خلیل اللہ اگ دے وچ جا رہے نے تاں رب العالمین دی حمد و ثنا کردے ہوئے جا رہے ہیں رب العالمین نے آزمایا کیویں عجیب گلاں نے ابراہیم بچپن تو لے کے بڑھاپے تک اللہ کے عالم نے آزمایا جناب ابراہیم نو صدقے جاواں پیدا ہوئے نے اللہ نے آزمایا کس طریقے دے نال جدوں ابراہیم علیہ الصلوۃ والسلام پیدا ہو گئے ماپیاں کولوں جدا کیتا ایک غار وچ رکھیا آپ دی والدہ غار وچ رکھئی سی نا اللہ پاک نے کیتا کہ ابراہیم پیدا ہوئے نے ابراہیم علیہ السلام کا امتحان شروع ہویا رب العالمین نے ماپیاں تو جدا کیتا ہے ایک غار وچ رکھیا کائنات نو پتہ چل جائے ابراہیم میرے عشق وچ سچا ہے کہ نہیں رب العالمین دا پیارا خلیل ہے جدوں تھوڑی ہجرت پن دے اندر آیا جوانی وچ آیا اعلان نبوت کیتا ہے دشمناں دے گھیرے دے وچ آ گیا رب العالمین نے دشمناں دے گھیرے دے وچ کھل کے ابراہیم نو آزمایا تاکہ کائنات نو پتہ چل جائے میرا خلیل میرے عشق وچ سچا ہے کہ نہیں نارے نمرود جلائی گئی ہے اگ جلا دتی گئی حضرت ابراہیم خلیل اللہ نو وچ سٹیا گیا کائنات نو رب العالمین نے وکھایا اپنے پیارے خلیل نو آزمایا تاکہ لوکاں نو پتہ چل جائے میرا ابراہیم میرے عشق دے اندر سچا ہے کہ نہیں عزیزان گرامی قدر جدو جناب من شادی ہو گئی قربانی دا پھر ویڑا آ گیا رب العالمین نے پھر ازمایا کیتا کی فرمایا ہن وطن تینوں چنگا لگدا ہے ابراہیم میری خاطر اپنے وطن نو قربان کر دے وطن تو ہجرت کر کے جا تاکہ کائنات نو پتہ چلے میرا خلیل میرے عشق وچ سچا ہے کہ نہیں اللہ رب العالمین بیوی عطا کیتی ایک بچہ بھی عطا کیتا رب العالمین فرمایا اے میرے پیارے خلیل ہن ذرا اے بیوی بھی میری خاطر بیت اللہ وچ چھڑ کے آنا اولاد بھی اپنے آپ تو دور کر دے رب العالمین نے آزمایا تاکہ کائنات نو پتہ چلے ابراہیم میرے عشق وچ سچا ہے کہ نہیں جوان پتر کیتا پہلے پتر دیتا کوئی نہیں بڑھاپے تک حضرت ابراہیم خلیل اللہ دعاواں کرتے رہے اللہ مینوں پتر دے دے اللہ مینوں پتر دے دے پہلے رب نے اولاد دیتی نہیں پہلے نہ دے کے آزمایا تاکہ کائنات نو پتہ چلے ابراہیم میرے عشق وچ سچا ہے کہ نہیں پھر اولاد دے کے منگ کے آزمایا میرے رستے دے وچ قربان کر تاکہ کائنات نو پتہ چلے ابراہیم میرے عشق وچ سچا ہے کہ نہیں اللہ کے عالم دا پیارا خلیل اپنی جان بھی پیش کردا ہے اپنا مال بھی پیش کردا اولاد بھی پیش پیا کردا ہے سارا کچھ قربان کیتا رب العالمین دی رحمت وچوں آواز آئی میرے مالک نے میٹھی جی آواز اندر ارشاد فرمایا میرے اللہ ابراہیم نو تو آزمایا بچپن تو لے کے بڑھاپے تک پیارے ابراہیم دے چٹے وال آ گئے نے سفید داڑھی ہو گئی ہے نا پیارے ابراہیم نے پوچھا اللہ اے کی ہے حضرت ابراہیم نے جدوں سوال کیتا اللہ پاک فرمایا ابراہیم یہ تیرا وقار ہے یہ تیرا کی ہے
اے تیرا وقار ہے. چٹی داڑھی سب تو پہلے حضرت ابراہیم دی ہوئی, اس تو پہلے کدے کسی دی داڑھی دے وال سفید نہیں ہوئی. سب تو پہلے جدو ابراہیم خلیل اللہ دی داڑھی دے وال سفید ہوئے, پیارے ابراہیم خلیل اللہ نے عرض کی تھی اللہ ایک ہی چیز ہے. رب العالمین نے ارشاد فرمایا اے میرے ابراہیم اے تیرا وقار ہے. ابراہیم خلیل اللہ نے عرض کی تھی اللہ اگر چٹے والا وچ عزت رکھیاں نے زدنی وقارا پھر میں اور عزت عطا فرما لے. حضرت ابراہیم خلیل اللہ نے قربانیاں دیتیاں بچپن تو لے کے ماپیاں کو جدا تا قربانی. جدو جناب من اعلان نبوت کیتا دشمن دے مقابلے وچ آئے تا قربانی, نارے نمرود وچ گئے تا قربانی, بیوی نو جناب من غیر عزیز زرع عند بیتک المحرم وچ چھڈیا تے تا قربانی, اولاد نو قربان کیتا تے تا قربانی. اے اللہ ابراہیم نے ساری قربانیاں دتیاں نے, آزمائشاں دے اندر پورا اتریا پھر ہویا کی ہے. اے اللہ جدو تو امتحان لیا پھر ہویا کی. اللہ کے عالم فرمایا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ, اللہ فرماندا ہے جدوں میں اپنے پیارے ابراہیم نو آزمایا چند گلاں دے نال وَأَتَمَّهُنَّ, میں ویکھیا میرا ابراہیم سچا نکلیا, وعدے دا پکا نکلیا ہے. میرا ابراہیم سچا بھی ہے وعدے دا پکا بھی. اے اللہ جدو ابراہیم وعدے دا پکا نکلیا قول تے عمل کر کے وکھایا, کائنات نے دسیا کہ میں تیرے عشق وچ سچا ہے کہ نہیں. اے اللہ جدو گلاں پوریاں ہو گئیاں پھر ابراہیم دا بنیا کی. اللہ پاک فرمایا میرے پیارے ابراہیم قال انی جاعلک للناس اماما, جدو ابراہیم خلیل اللہ نے ساری آزمائشاں پار کر لیاں رب فرمایا ابراہیم ہن انج چس نہیں آنی, کائنات نو پتہ چلنا چاہیے جڑا میرا خلیل ہوے میں مقام کی عطا کرنا, اللہ کی مقام عطا کرنا ہے. فرمایا انی جاعلک للناس اماما, ابراہیم میں تینوں ساری کائنات دا امام بناواں گا. پوری کائنات دا امام بنے کون؟ حضرت ابراہیم خلیل اللہ. جدوں کائنات دا امام بنیا اس تو بڑی گل کی ہو سکتی ہے. حضرت ابراہیم خلیل اللہ نے جدوں آگ دے اندر سٹیا جا رہا فرشتے چل چل کے آئے کہ جناب ہن سانو دسو اسی تہاڈی کو مدد کریے. ایک ایک فرشتہ چل کے آیا, یعنی پتہ چلیا کہ بندہ جو رب دا ہو جائے پھر فرشتے بھی انسان نال گلاں کردے نے. اقبال قلندر لاہوری کہندا ہے افلاک سے آتا ہے نالوں کا جواب آخر. بولو تے صحیح ساڈا قلندر لاہوری بولدا وہ کہندا جدوں بندہ اللہ دا ہو جائے جڑے نظر کائنات نو آندے نہیں ہویا کہ تیرے نال گلاں کرنے نے پھر ہوندا کی ہے. اقبال کہندا ہے افلاک سے آتا ہے نالوں کا جواب آخر, اٹھتے ہیں حجاب آخر ہوتے ہیں خطاب آخر. حضرت ابراہیم جدو اگ میں تشریف لے کے جا رہے ہیں اتاہ ملک الانبیاء, پانی والا فرشتہ آیا. ابراہیم اگر تسی آکھو اللہ نے مینوں سارے پانی تے قوتاں عطا کیتیاں, مینوں سارے پانی دا مالک بنائے, اگر تسی آکھو ان اردت احمد النار کان خزائن المياه والامطار بیدی, اے میرے قبضہ قدرت دے اندر سارا پانی ہے. اگر ابراہیم تسی آکھو میں پانی لے آواں اس اگ نوں بجھا دیواں, حضرت ابراہیم فرمایا نا نا چلا جا مینوں تیری لوڑ کوئی نہیں. اس تو بعد جناب من ایک اور فرشتہ آیا ہوا والا واتاہ خازن الريح, حضرت ابراہیم نو آگے کہنے لگا اے ساری جتنیاں ہواواں دا مالک اے میں اللہ نے مینوں بادشاہاں عطا کیتیاں مینوں مالک بنایا ہے. اگر تسی آکھو ان شئت تیت النار فی الہوا, میں اس اگ نو ہوا دے وچ اڑا دیواں انہاں نمرودیاں دے اوتے پا دیواں. حضرت ابراہیم خلیل اللہ فرمان لگے نا نا مینوں تیری بھی لوڑ کوئی نہیں ہے, لا حاجت لی الیکم, مینوں تیری بھی لوڑ کوئی نہیں. پانی والے فرشتہ تیری بھی لوڑ کوئی نہیں, ہوا والے فرشتہ تیری بھی لوڑ کوئی نہیں. جبریل بھی چل کے آئے نے جناب اگر تسی آکھو تے میں اگ نوں بجھا دیواں میں تہاڈی مدد کر دیواں. آپ فرمان لگے لا حاجت لی الیکم, تہاڈی لوڑ کوئی نہیں, جاؤ چلے جاؤ مینوں کسے دی لوڑ کوئی نہیں. اللہم انک فی السماء واحد, جدوں فرشتیاں نے گلاں کیتیاں آپ فرمان لگے حسبی سؤالی علم بحالی, تانوں دسن دی لوڑ کوئی نہیں, جن دی خاطر اگ وچ جا رہے ہاں اونوں سارا ہی پتہ ہے نا. وہ میرا رب جاندا ہے کہ میں آگے جا رہے ہیں, تہاڈیاں لوڑاں کوئی نہیں, جاؤ ذرا تسی جاؤ. فرشتے گئے, ابراہیم خلیل اللہ عرض کرنے لگے اللہم انک فی السماء واحد, اللہ آسمانہ وچ تو کلا رب ہے, وَأَنَا
انا فی الارض واحد اعبدک، کائنات کے اندر تیرا میں ایک کلا بندہ ہوں، تو ہی کلا اللہ، میں بھی کلا، حسبی اے اللہ مینوں تو کافی۔ ابراہیم علیہ السلام نے تو گل کی تھی، حسبی اللہ و نعم الوکیل، فرشتیاں نو کہن لگے جاؤ چلے جاؤ، مینوں میرا اللہ کافی ہے، او کار سال تسی چلے جاؤ نا۔ جدو اتنی گل ہوئی ہے فرشتے واپس گئے نے۔ ہاں فرشتے پہلے کہندے نے اللہ ابراہیم نو خلیل کیویں بنایا؟ رب العالمین نے بار بار آزمایا، فرشتہ نو وکایا، فانصفت الملائکہ، فرشتیاں دیاں اکھاں کھلیاں رہ گئیاں۔ حضرت ابراہیم نو سلام پیش کردے نے، کہندے ابراہیم سانو پتہ نہیں، اسی آدم واری بھی بولے، اسی تیرے واری بھی بولے، اسی من گئے ہاں آدم صفی اللہ، ابراہیم تو خلیل اللہ، ابراہیم تو خلیل اللہ۔ حضرت ابراہیم جدو اگ وچ جا رہے نے، فرشتے ویکھدے نے، ترشک پہ کردے نے، ہائے اللہ کیسا تیرا خلیل ہے؟ آپ کہتے ہیں لا الہ الا انت سبحانک لک الحمد ولک الملک لا شریک لک، اے اللہ تیرے تو علاوہ اور کوئی الہ کوئی نہیں، تو پاک ہے، ساریاں تعریفاں تیری ذات واسطے نے، ولک الملک ساریاں بادشاہتاں تیرے لائق نے، لا شریک لک، اے اللہ تیرا کوئی شریک کوئی نہیں۔ جدو آپ نے گل کیتی ہے نا، جدو گل کیتی اللہ رب العالمین نے پھر کیتا کیے، پھر آگ نو حکم فرمایا ہے نا۔ اللہ حکم پتہ کیویں فرمایا؟ ذرا چس لینی ہے گل دی۔ رب العالمین دا جدو کوئی ہو جائے تو آیا نہ کرتے کیوں بد نصیبہ، بندے نے رب نو منایا ہی کوئی نہیں، بندے نے اس نو راضی کیتا ہی کوئی نہیں۔ جدو ابراہیم نے راضی کیتا اپنے اللہ نو، اللہ فرمایا قلنا یا نار کونی بردا و سلاما، فرشتے کہندے نے دسو اسی مدد کریے۔ جدو بندے دا یقین اللہ تے ہوے پھر بندیاں دی یعنی کہ مدد دی لوڑ نہیں پیندی، پھر بندیاں کول بندہ اے نہیں کہندا پلیز ہیلپ می، پھر کسے دی مدد دی لوڑ نہیں پیندی، پھر بندہ ایک ہی گل کردا ہے جانتا ہے وہ میرا رب جلیل آگ میں پڑتا ہے اب اس کا خلیل۔ ابراہیم آگ وچ جان لگے، اللہ تو دا جاننا ہے نا۔ رب العالمین نے کی فرمایا قلنا یا نار کونی بردا، اوے اگ میرے ابراہیم تے ٹھنڈی ہو جا، میرے ابراہیم تے ٹھنڈی ہو۔ ذرا اس آیت دا سمجھا جے کیسا ایک تلفظ ہے، ایک مزہ ہے اس آیت دے اندر، ایک بہت اعلیٰ گل چھپی ہوئی ہے، سمجھا جے ذرا قرآن دے اندر کی ہے۔ اللہ فرماندا ہے یا نار کونی بردا، اگ ٹھنڈی ہو جا۔ جدو اگ ٹھنڈی ہوئی ابراہیم خلیل اللہ نو پڑا لگیا، سردی لگی، اگ دے وچ ٹھنڈ لگن لگ پئی، پڑا لگیا۔ رب العالمین نے پھر رحمت مسکرا کے بولی یا نار کونی بردا و سلاما، زیادہ ٹھنڈی نہ ہو، سلامتی والی بن جا، اینی گرم بھی نہ ہوئی ابراہیم نو گرمی لگے، اینی ٹھنڈی بھی نہ ہوئی ابراہیم نو ٹھنڈ لگے۔ جی تو بندہ یار دا ہو جائے، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدر۔ جدو بندہ رب دا ہو جائے پھر ہوندا کی ہے؟ پھر ہوندا ہے رب میٹھیاں میٹھیاں گلاں کردا ہے، پیار نال گلاں کردا۔ رب فرماندا ہے اے آگ دیکھ ذرا میرا خرمن جلے، دیکھ اے آگ ذرا میرا خرمن جلے، ساری دنیا کو جلا یار کا دامن نہ جلے۔ ابراہیم دے دامن نو جلانا کوئی نہیں۔ خرمن پتہ کینو کہندے؟ خرمن کہندے نے زندگی دی کمائی نو، جمع پونجی۔ رب فرماندا عام نہیں، میرا ابراہیم خلیل ہے، آزمایا ابراہیم نو، پھر آگو اسلام دی واڑی۔ یہ تو جناب ابراہیم خلیل اللہ نے تے میرے نبی فرمایا سی کہ میری امت علماء جڑے نے وہ بنی اسرائیل دے نبیاں ورگے نے، اوے صدقے جاواں اس امت دی شان تو بھی۔ ابراہیم خلیل اللہ اگے چ گئے کدے وچ؟ بولو بولو، اللہ کرے تسی بولو۔ اگ دا نام لو، بندہ اگ جاندا نہیں، اس گھبرائی دا نہیں ہوندا، کوئی چیز دا نام لینا کچھ نہیں ہوندا ہے، تسی پریشان ہو جاندے ہو۔
حضرت ابراہیم گئے آگے تے اللہ فرمایا کی ہو جا ٹھنڈی ہو جا صدقے جاواں آمنہ دے لال تو تہاڈی سبحان اللہ تو بھی صدقے حضرت ابراہیم خلیل اللہ گئے اگ وچ تے اللہ فرمایا سلامتی والی ہو جا تے میرے نبی دا ایک صحابی جس دا نام عمار بن یاسر ہے تے میرے نبی دا جو صحابی اگ وچ سٹیا جا رہا نا میرے نبی دا ہویا گزر تے کافر سٹدے پے نے اگے چ انہوں نے آگیا کہ شاید رسول اللہ آگے بچائیں گے آئے ہائے میرے نبی دا گزر آپ نے فرمایا یا نارو کونی بردم و سلامن علی عمار کما کنت الی ابراہیم اے اگ اویں ٹھنڈی تے سلامتی والی میرے عمار لئی ہو جا جنہیں میرے جد امجد جناب ابراہیم خلیل اللہ واسطے ہو گئی سے ہن تسی اس گل تو کی سمجھو مینوں نہیں پتا لیکن میں ایک ضرور دسنا چاہنا اوتھے رب آکھیا سی کہ اے اگ ٹھنڈی تے سلامتی والی بن جا تے گل نے موڑی اگ نے گل موڑی نہیں اوتھے بھی گل منی کہ خدا دا حکم آیا اگ نو پتا ہے خدا دا حکم آوے تاں وی مننا تے اگ نو اے وی پتا جدوں مصطفیٰ دا حکم آوے تاں وی مننا رب بھی اگ ٹھنڈی کر دیندا تے نبی میرا نبی مصطفیٰ مدینے والا اے بھی اگ ٹھنڈی بندے کہندے نے جناب کی کر سکدے نے انہاں کولوں کی ہو سکدا ہے او اج کل ایک بڑا مسئلہ ہے انگوٹھے چومن دی بڑی ٹینشن پے جاندی ہے او چومیاں نے بندے کہندے نے جناب اے کیوں چومدے ہو حضرت آدم علیہ السلام نے چومیا انہاں تے انگوٹھیاں وچ نظر آئی سی نبی پاک دی تصویر مبارک آپ دا رخ انور میرے نبی دا رخ چہرہ مبارک جو کر رہے چہرہ مبارک رخ انور ایک ہی مطلب ہے میرے نبی دا چہرہ مبارک نظر آیا ابراہیم خلیل حضرت آدم صفی اللہ نے اینج کیتا تے لایا اکھاں تے اے کوئی واجب نہیں اسی بھی کہنے واجب نہیں ہے لیکن ایک عشق دی گل تے ہے نا حضرت آدم نے چومیا تے وچ کی نظر آیا میرے نبی دا رخ انور کہندے نے انہاں نوں نظر آیا تانوں کیڑا نظر آندا تسی کیوں چومدے ہو اللہ والے حج دے دین آ گئے تو جا کے نا حضرت ابراہیم نے تین تھاواں تے شیطان رکیا سی او جمرہ عقبہ جمرہ وسطی ہے اور پتھر مار دینا تینا جگہ تے جا کے اللہ کرے آپاں مکے جائیے اللہ آپاں نوں حج دی توفیق دے آپاں بھی جا کے پتھر ماری ہیں ساری زندگی اتنے منگتے رہتے ہیں تے 12ویں مہینے جا کے شیطان نوں پتھر مار دے اے بے وفائیاں چنگیاں نہیں یار حضرت ابراہیم خلیل اللہ نے جدوں مارے سن نا کنکریاں تے حضرت ابراہیم نوں نظر آیا سی کون شیطان تے ہن اج سارے جا کے مار دین انہاں نوں بندہ پوچھے بھی تانوں ویر ہونی نظر آئے نے سمجھ آ رہی کہ نہیں آ رہی جنوں سمجھ آئی وہ سبحان اللہ بولو اوتھے تانوں شیطان نظر نہیں آندا تے وٹے مار دے ہو پتھر مار دے تو گھم کے مار دے نے ہیں پاکستان دا ہن اگلے دن کل پر سوشل میڈیا تے آیا وہ نقلی جوس بنانے والی ایک بڑی کی کمپنی تو انہوں نے پوچھا تہاڈا مالک کتے کہندا ہی آئی تے گیا ہے سبحان اللہ ہیں ایتھے جناب دے نال یاریاں تے اوتھے جا کے غداریاں شیطان بھی کہندا صدقے تیرے تو مسلماناں ہیں پاکستان دے وچ محبت ایتھے آ کے نفرت میں آکھیا جویں ابراہیم خلیل اللہ دی سنت تو پوری کرنا تینوں شیطان نہیں نظر آندا تو سنت پوری کرنا ہے اسی طریقے نال سانو مصطفیٰ نظر آن نہ آن اسی آدم صفی اللہ دی سنت نو پورا کر لینے گھبرایا نہ کرو چوم کے انگوٹھے ذرا دب کے لایا کرو کھاتو تے نالے کیا کرو جناب میرے نبی آمنہ دے نال محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہاں گھبرائی تے نہیں دلیلاں بڑیاں لیکن گل خیر کی دوسرے پاسے چلی گئی میں تے پیا کرتا کہ رب موڑدار نہیں تے اگ نو بھی اللہ نے حکم دیتا موڑنی میری بھی نہیں تے موڑنی میرے نبی دی بھی نہیں ابراہیم خلیل اللہ جدو آگے چ گئے اللہ اکبر جدو 7 دن آگے بچ رہے ایک روایت دے اندر آندا 40 دن ایک دے اندر آندا ہے 50 دن آگے بچ رہے میں عربی عبارت نہیں پڑھدا بس آخری گل کردا جدو اتنے دن رہے نا جدو اگ وچوں باہر تشریف لے کے آئے اگ وچوں باہر تشریف لے کے آئے نا تے سوال کسی نے کیتا اے ابراہیم وہ دن چنگے سی کہ ہن ذرا سکون موج دے دیہڑے نے ہن چنگے نے حضرت ابراہیم نے جڑی گل کیتی وہ کمال ہو گئی حضرت ابراہیم فرمان لگے جدوں میں اگ وچ گیا اللہ رب العالمین دا فرشتہ حضرت جبریل میرے کول آیا جبریل نے جناب من فاتاہ جبریل بقمیص من حریر ایک جناب من لے کے آندا قمیص ریشم دا قمیص ہے مینوں کہنے لگا جبریل اے ابراہیم خلیل اللہ ایک قمیص پا لو نا ایک قمیص ہے میں تن کر لو میں کیا اللہ اگ بڑی ہے ایک قمیص پاواں گا اگ لگے گی ریشم اگ بڑی جلدی لگدی رب العالمین نے فرمایا اے میرے پیارے خلیل گھبرا نہیں اگ وچ جا رہے ہیں اما علمت ان النار لا تضر احبابی اگ میرے یاراں نوں کچھ نہیں دے کہندی
گل دیکھو احبابی احباب اللہ فرمایا لا تدر احبابی ابراہیم پریشان نہ ہو ایک قمیض پالا ہے میرے یاراں نو اگ نہیں دے کچھ کہنی انہاں سوال کرن والے نے سوال کیتا اگ دے دیاڑے چنگے سن یا ہن حالات چنگے نے حضرت ابراہیم خلیل اللہ نے گل کیتی آپ فرمان لگے ما کنت ایاما قد انعم منی عیشا فی الایام التي كنت فیہا فی النار آپ فرمان نے جدوں میں اگ وچ ساں او زندگی چنگی سی اگ والی زندگی چنگی سی وددت ان عیشی و حیاتی کلیا مثلا اذا کنت فیہا آپ فرماندے نے میرا جی کر رہا ہے میری زندگی اوویں ہو جائے جویں اگ وچ سی پوچھن والے نے پوچھا جناب او گل کیوں ہے اگ کیوں منگدے ہو اگ تو ڈرنا چاہیے آپ نے فرمایا تینوں پتہ نہیں جدوں میں اگ وچ ساں میرا رب مینوں کہندا سی میرا خلیل تو میرا حبیب ہے میں بہنا اگ وچ تے مینوں رب نے فرمانا احبابی تو میرا حبیب ہے تو میرے احباب وچوں ہے جدوں رب مینوں اپنا بندہ کہندا سی سارے دکھ بھول جاندے سن جدوں تسی سبحان اللہ نہیں کہندے مینوں بھی سارے دکھ یاد آ جاندے اور اونچی بولو ذرا سبحان اللہ اور اونچی بولو خواجہ غلام فرید کمال کر گئے آپ فرماندے نے جے کر سونا او میرے دکھ وچ دادی کدے چس نہیں لئی دکھاں وچ رب یاد آ جائے سکھاں نالوں لکھ درجے چنگے نے جے کر سونا میرے